تے پھر آندا ہے اللہ میں پھر ہمیشہ ہمیشہ واسطے نیک بن جاواں گا۔ اے دے نال ملدی جولدی حدیث بخاری اور مسلم دے اندر موجود ہے۔ اے ویکھ لے کچھ بندے نے تے بڑے پریشان نے، آندے نے اللہ بڑیاں پریشانیاں نے، اپنیاں پریشانیاں اللہ نو دس رہنے، آندے نے اللہ فلاں پریشانی میں دور کر دے، دوجا آندہ اللہ میری اے پریشانی میں دور کر دے، تیجا آندہ اللہ مینوں بھی بڑی پریشانی ہے، اللہ میری پریشانی نو بھی دور کر دے۔ انج بیٹھے نے، اے ویکھ لے اللہ دی طرفوں آزمائش آ گئی ہے تے پہلے بھی آزمائش سی، لیکن او آزمائش اللہ دی جناب دوری دی وجہ تو سی۔ اونوں میں تے آزمائش نہیں کہندا، میں تے کھلا کھلا کہنا او آزمائش نہیں ہے، او اللہ دا عذاب ہے کہ جدو بندہ اللہ تو دور ہوئے تے بندے نو پریشانی ہوئے، او اللہ دا عذاب ہے، تے جدو بندہ اللہ دے مکمل قریب ہوندا ہے، مومن ہوندا ہے، مومناں والیاں صفات ہوندیاں نے، پھر جدو اوندے تے پریشانی آندی ہے، او جناب پریشانی او دی آزمائش ہوندی ہے۔ اے مومنو او جناب جیڑی پریشانی ہوندی ہے، ایک سیکنڈ دیاں نیکیاں اللہ دے کول لکھیاں جاندیاں نے، مومن پریشان ہوندا ہے جناب فرشتے پینسل پھاڑ کے نیکیاں لکھنیاں شروع کر دیندے نے، تے اے جناب اللہ تو دور ہے، اے جناب پریشانی دے اندر ہی رہندا ہے۔ اے ویکھ لے تین بندے نے تے انہاں دی آزمائش اللہ رب العزت نے انہاں دی آزمائش شروع کیتی ہے۔ اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے رضی اللہ عنہ آپ فرماندے نے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بنی اسرائیل دے تین بندیاں دا ذکر کیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان الصلاة فی بنی اسرائیل، آپ فرماندے نے بنی اسرائیل دے اندر تین بندے نے تے تیناں دا تذکرہ آپ فرماندے نے پہلا بندہ ابرس، آپ فرماندے نے اونوں ابرس دی بیماری لگی ہے، دوسرا بندہ اکرا، آپ فرماندے نے او گنجا، او دو جناب سر دی کوئی بیماری لگی ہے، او دے سر تے کوئی وال ہی نہیں ہوندا، تے تیسرا بندہ آپ فرماندے نے اعما، آپ فرماندے نے او تیجا بندہ ان اکھاں تو نہ بینا۔ اے ویکھی ہن آزمائش شروع ہون لگی ہے، اللہ رب العزت نے اے بڑیاں دعاواں کر رہے نے، اللہ بڑے پریشان مجبوراں، علیحدہ جانتے کوئی نہیں ایک دوسرے نو، آندے نے اللہ بڑے پریشان کتے ساڑیاں پریشانیاں دور کر دے، تے اللہ نے انہاں دی سن لئیے، تے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَبْعَثَ إِلَيْهِمْ مَلَكًا، اللہ تعالیٰ نے انہاں دے کول ایک انسانی صورت دے اندر فرشتہ بھیج دیتا ہے، تے فرشتہ آکے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَعَتَ الْعَبْرَسِ، آپ فرماندے نے پہلا او ابرس والے دے کول آیا ہے، تے او کوڑی دے کول آکے، کوڑی تو مراد او دا جسم، اپنی جناب پنجابی زبان دے اندر جمعہ دے نے بندہ بڑا کوڑا ہے، اسی تے جناب چولا مارنے، اللہ نے انسان نو خوبصورت آکھیا، لیکن او حقیقت دے اندر کوڑی سی، او دے جسم تے ابرس ہے، او دے جسم تے جس طرح چمبل ہوندی ہے، اے تے نالوں بھی او دے برے حالات نے، تے فرشتہ او نو آکے آندہ ہے یار تو بڑا پریشان لگنا ہے، تو مینو اللہ تعالیٰ تو جناب بڑا نا امید لگنا ہے، تے انج کرنا میں کوئی تیری مدد کر سکنا ماں،
تے مینوں دس میں تیری جناب مدد کر دیواں فقال ای الشیء احب الیک اسے چیز دی ضرورت ہے تے مینوں دس او آندا یار ضرورت کیڑی ہے میں تے بڑا پریشان قال لون حسن و جلد حسن آندا اے جناب جسم بڑا کوڑا ہے ہر بندہ نفرت کردا ہے دوروں ہر بندہ لنگ جاندا ہے کوئی بندہ سلام بھی نہیں لیندا اے دے نالوں چنگی گل کیڑی ہے کہ میرا اے جناب جسم ٹھیک ہو جائے تے فرشتہ فرماندا ہے ٹھیک ہے فرشتے نے اے دے جناب جسم تے ہاتھ پھیریا تے اے دا جناب جسم ٹھیک ہو گیا تے فرشتہ ہن اینو آندا فقال مال الیک فرشتہ آندا اے دسنا ہن تے تیرا جسم ٹھیک ہے بڑا خوش ہو رہا آندا یار تو بڑا اللہ دا ولی ہے میرا جسم تو ٹھیک کر دیتا ہے تے ہن دا فرشتہ پوچھدا ہن دس تینوں مال کیڑا جناب چنگا لگدا ہے تے آندا فقال ابل آندا مینوں جناب اونٹ بڑے پسند نے تے فرشتہ آندا اے ویکھ لے پہلی بھی آزمائش سی تے پھر اللہ نے آزمائش کیتی ہے آندا فقال ابل آندا مینوں اونٹ بڑے پسند نے تے جناب فرشتے نے اینو اللہ دے حکم دے نال ایک حاملہ اونٹنی دے چھڑی ہے اے ویکھیں اللہ دے نال محبت دا انوکھا واقعہ ہے اونٹنی دے چھڑی ہے تے فرشتہ ہن جناب ایتھوں اٹھیا تے فرشتہ ہن جا کے دوسرے بندے دے کول چلا گیا تے اقرا جیڑا بندہ سر تو گنجا تے فرشتہ اونوں جا کے آندا یار فقالا ایو شیء لیک یار تینوں کسے چیز دی ضرورت ہے بڑا پریشان لگنا آندا یار ضرورت ہے وے اے ویکھنا میرے سر تے والی کوئی نہیں بندے دی خوبصورتی اے والا نال ہوندی ہے بندے دا سر جناب گنجا ہوئے لوگ آندے نے گنجا لوگ مذاق کردے نے لیکن مذاق نہیں کسے نو کرنا تے آندا یار لوگ مذاق کردے نے آندے نے اے تے گنجا تے میرے نال جناب لوکی جناب چھیتی سلام ہی نہیں لیندے فرشتہ آندا بیماری دے اندر مبتلا ہے فرشتے نے انج سر تے ہاتھ پھیریا تے اے بندہ بھی اللہ دے حکم دے نال ٹھیک ہو گیا تے فرشتہ آندا فقال مال الیک اسے مال دے نال محبت ہی دس نہ تینوں جناب کیڑی چیز دے نال محبت ہے تے او آندا فقال بکر او آندا فقال بکر آج میں قرآن دے اندر اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دا ذکر بیان کیتا ہے اوتھے اللہ نے بکر دا لفظ استعمال کیتا ہے کہ موسیٰ علیہ السلام او جڑا گائے دا واقعہ ہے آندا فقال بکر آندا مینوں جناب گاواں دے نال بڑی محبت ہے تے اگر گاواں لب جان میرا جناب روزگار چنگا چل جائے گا تے فرشتے نے اینو جناب ایک حاملہ گائے دے چھڑی ہے تے بڑا خوش ہے تے فرشتہ ہن اون دے کول جاندا ہے انے دے کول تے فرشتہ اونوں جا کے آندا ہے فقال ایل شیء لیک اے اللہ دے بندے بڑا پریشان ہے کچھ چاہیے آندا چاہیے کی نظر چاہیے مینوں نظر کوئی نہیں آندا ٹرنا وا تے جناب ٹھیڈے کھانا وا اے اکھاں دا قدر اونوں پوچھ جندے کول اے دو موتی کوئی نہیں آندا بڑا پریشان صرف اے دو چیزاں مل جان ساری زندگی اللہ دا شکر کرانگا پہلے بھی آندے سن اللہ دا شکر کرانگے تے جناب فرشتے نے اللہ دے حکم نال انہاں دیاں اکھاں تے جناب ہاتھ پھیریا تے نبی نے دی جیڑی روشنی ہے او اللہ دے حکم نال واپس آ گئی ہے تے فرشتہ اینو آندا فقال مال الیک اے اللہ دے بندے اگر تینوں کسے جناب چیز دے نال محبت ہے تے مینوں دس میں دعا کرنا وا اللہ تینوں او چیز بھی دے چھڑے تے آندا
مینوں جناب ایک چیز دے نال بڑی محبت ہے آندا کیڑی آندا فقال غنم آندا مینوں جناب بکریاں دے نال بڑی محبت ہے فرشتے نے اینو ایک حاملہ بکری دے چھڑی ہے اے وقت لنگدا گیا اللہ ہن پھر آزمائش کرن لگے نے پہلے بھی آزمائش پھر آزمائش اے ہن تیجی واری بھی اللہ آزمائش کرن لگے نے اللہ آندے نے جا میرے فرشتے جا جنہاں نو جناب جڑے رو رو کے دعاواں کردے سن آندے سن اللہ مال دیں گا تیرے رستے دے اندر خرچ کران گے اے فرشتہ ہن ایک فقیر دی حالت دے اندر جویں اے جناب کمزور فقیر بازاراں دے اندر پھردے نے فرشتہ ایک فقیر دی شکل اختیار کر کے اللہ نے اینو فقیر دی شکل دیتی ہے اے جناب پھر آ گیا تے پہلے کوڑی کول جاندا آندا یار میں جناب میں مسافر ہاں تے میرے کول زادے راہ ختم ہو گیا مینوں کچھ جناب اے تیرے کول اللہ تعالی نے اینے اونٹ دیتے نے ایک اونٹ دے دے چل میں اپنا گزارا چلا لواں مینوں پتہ ہے میں اگے بھی ایتھوں لنگدا سا تے میں ویندا ہوندا سا تو بڑا غریب ہے ہن تے تینوں اللہ نے بڑا نوازیا چل ایک اونٹنی دے دے وہ آندا کیڑا غریب میں تے جناب میرا تے دادا بھی بڑا امیر سی میرا پردادا بھی بڑا امیر سی جدو اللہ تعالیٰ کسے نو جناب جس کسے تے نظر کرم کر دین تے اکثر او دی بندیاں دی عادت ہوندی ہے کہ وہ اپنی پچھلی اوقات بھول جاندے نے تے اے کچھ بہتی پچھلی اوقات بھول گیا آندا جا جا چلا جا کچھ نہیں دینا تے فرشتے نے اینو بد دعا دیتی ہے فرشتہ آندا ٹھیک ہے اگر تے تیرا جناب سب کچھ باپ دادے والا ہے پھر تے انجی رہ جے تینوں اللہ تعالیٰ نے ہن جناب قریب قریب دیتا ہے تے جا پھر میں بد دعا کرنا اللہ تینوں انجی پہلی حالت دے اندر کر دے وے فرشتے نے بد دعا کیتی ہے اے دے سارے جناب اونٹ مر گئے نے تے ہن کنگلے تے منتاں کردا پہ ہن او وقت ہاتھ دے اندر نہیں ہونا پھر اے جناب گیا اقرا او جناب گنجے دے کول گیا تے گنجے نو جا کے اے ہوئی گل کیتی جڑی اینو کیتی او گنجا بھی آندا جا جا پاجا جناب تہاڈا تے کام ہی اے روز آ جاندے جے منگن ہن میں بندے بندے نو جناب اے گاواں دیندا رواں تے میرے تے بچنا ہی کچھ نہیں میرا تے اپنے بڑے اخراجات نے بچیاں دے اخراجات نے بیوی دے اخراجات نے میں کتھوں دیندا رواں جا جا پاجا میں تینوں ضرور چندہ دیندا اگر میرے اپنے اخراجات نہ ہوندے جا چلا جا اینے جناب فرشتے نو اینے جناب تکا ماریا انسانی صورت دے اندر فرشتہ تے تکا ماریا او جناب زمین تے ڈگا او آندا یار ٹھیک ہے اگر تے تو اللہ دے رستے دے اندر خرچ نہیں کیتا جا میں تینوں بھی بد دعا دینا وا پہلی حالت دے اندر ہو جا اے دے نال بھی اوہی ہویا اے بھی جناب پہلی حالت دے اندر غریب ہو گیا کچھ بھی نہیں ہاتھ دے اندر تے منگن تے آ گیا تے فرشتہ ہن اعما اس انے دے کول جاندا جنوں نظر نہیں آندا جنوں قدر نہیں سی جی اکھاں دی قدر سی ہن اوندے کو جاندا آندا یار میں سنیا کہ تو جناب بڑا غریب ہوندا سا اللہ نے تینوں نوازیا تے میرے واسطے بھی دعا کر کے اللہ مینوں بھی دے وے تے فی الحال وقتی طور میں مسافر ہاں تھوڑا جا مال دے دے ایک بکری دے دے اینیاں بکریاں اللہ نے دتیاں نے او آندا ہاں ہاں اللہ دی قسم ہے میں انّا ہی ہوندا سا مینوں کچھ نظر نہیں سی آندا میں بازاراں دے اندر ٹھیڈے کھاندا سا اللہ نے میرے تے کرم کیتی میں تے فقیر سا منگتا سا تے بازاراں دے اندر رولدا ہوندا سا اللہ نے پہلے اکھاں دتیاں نے پھر اللہ نے اے بکریاں جانور دتیاں نے تے دتے اللہ نے تے پھر اللہ تے بھروسہ تے توکل ہے اگر اللہ ایک واری دے سکدا اللہ پھر بھی مینوں دے گا انج کر جیڑی
بکری تینوں اینا دے اندروں پسند ہے او بکری اپنے اگے لا تے ٹور کے لے جا۔ دوسری حدیث دے اندر مسلم شریف دی حدیث دے اندر موجود ہے، آندا یا تو انج کر مینوں اللہ ہور دے چھڑے گا، بڑا توکل ہے مینوں اللہ تے انج کر اے سارا ریوڑ بکریاں دا اگے لا لے تے جناب اینو لے جا۔ تے فرشتے نے ہن پھر ہاتھ چکے نے، فرشتہ آندا ہے اللہ اونا دو دا مال تے تو تباہ برباد کر چھڑیا، اللہ اونا تیری نہ شکری کیتی۔ اللہ تاندے نے لا ان شکرتم لا ازیدنکم، میرا شکر کرو گے میں ہور دواں گا۔ اللہ فرماندے نے جے کفر کرو گے پھر اللہ فرماندے نے میں اگلا بھی کھو لواں گا۔ اللہ فرماندے نے پھر در در تے ٹھوکراں کھاؤ گے۔ اللہ فرماندے نے پہلے تے مانگ دے نے، آندے نے اللہ جے تو سانو دیں گا پھر اسی جناب تیرے رستے دے اندر خرچ کران گے۔ اسی بھی اگر پہلی حالت آج تسی بھی یاد کرو کہ جناب کو 10 سال 20 سال 50 سال یا 5 سال یا سال پہلے جڑی حالت سی، آج اگر حالت او دے نالوں بہتر ہے پھر اللہ نو نہ بھولیا کرو، پھر غریباں نو نہ بھولیا کرو، پھر یتیماں نو نہ بھولیا کرو، پھر مساکین جناب عورتاں نو نہ بھولیا کرو، بیواں نو نہ بھولیا کرو، ہر کسی دا حق اونا تک پہنچاؤ، اللہ دا حق اللہ تک پہنچاؤ، قرض حسنہ اللہ تعالی نو دیو۔ تے او پھر فرشتے نے دعا کی تھی، فرشتہ آندا اللہ انہیں جناب